حضرت ابراہیم علیہ السلام اللہ دے پاک پیغمبر نو نمرود نے جس وقت آگے سٹیا اللہ دی طرف حکم آ گیا بعد چونکہ اے میرے نبی ابراہیم تسی انج کرو ہجرت کرو فلسطین آئے کھیتی باڑی شروع کر دیتی اللہ نے حالات بدلے حضرت ابراہیم علیہ السلام آپ دی چچا زاد ہمشیر حضرت سارہ دے نال نکاح ہو گیا کچھ وقت گزاریا فلسطین دے علاقے دے اندر پھر مصر تشریف لے آئے مصر دا جڑا بادشاہ بڑا ظالم ہے جڑا بھی کوئی نواں جوڑا آندا ہے یا خوبصورت انہوں خاتون کوئی عورت نظر آندی ہے تے او دے اتے او دی بری نظر ہوندی کسے نے دسیا کہ ایک مرد و عورت نوجوان آئے نے حضرت سارہ حضرت ابراہیم علیہ السلام دے بارے تے او جڑی عورت انہاں نالوں بڑی خوبصورت ہے انہیں کیا بلایا جائے حضرت ابراہیم علیہ السلام نے بلایا اور پوچھن لگا کہ اے عورت تیری کی لگدی حضرت ابراہیم علیہ السلام آپ نو پتہ سی اگر انہوں کوئی دسے نا کہ اے میری بیوی ہے تے خاوند نو مروا دیندا ہے قتل کروا دیندا ہے اور اس عورت نو اپنے کول رکھدا ہے او دے اوتے نظر بری ہوندی ہے حضرت ابراہیم علیہ السلام آپ نے حکمت دا سہارا لیندے ہویا آپ فرمان لگے اے میری ہمشیر ہے مطلب چچا زاد ہمشیر ہے چاچے دی بیٹی ہے تو حضرت ابراہیم علیہ السلام آپ چلے گئے اور حضرت سارہ نو بھی دسیا کہ اس طرح سوالات ہوئے اے بادشاہ اس طرح بد نظر ہے اے دی نظر بری ہوندی ہے خواتین تے اگر پوچھے تے جو میں دسیا او دی تصدیق کرنی حضرت سارہ کولوں پوچھا آپ نے چونکہ پتہ سی حضرت ابراہیم علیہ السلام نے دسیا سی آپ نے بھی وہی جواب دیتا کہ لیکن او برداشت نہ کر سکیا رہ نہ سکیا انہیں غلط ارادے دے نال حضرت سارہ دی طرف اپنا ہاتھ ودایا تے زمین وچ کھبنا شروع ہو گیا ہاتھ بالکل اسی طرح اکڑ گیا جس طرح کسی بندے دا ہاتھ شل ہو جاندہ ہے اکڑ جاندہ ہے سریا نہیں پہ جاندہ انہیں آکھے یہ عجیب معاملہ بنے تے معافی منگن لگ گیا کہنے لگا میرے واسطے دعا کرو میں دوبارہ نہیں آپ نے دعا کی تھی دوبارہ پھر اسی طرح پھر ہاتھ بڑھانا چاہیا پھر اسی طرح آیا تیسری مرتبہ پھر اس طرح انہیں آکھا ہون میں پکا وعدہ کرنا کہ دوبارہ تواڈی طرف غلط نیت نال ہاتھ میں نہیں بڑھاواں گا بس ایک واری مینوں معافی مل جائے تسی میرے واسطے دعا کرو اللہ دی نیک بندیاں سن حضرت سارہ آپ نے دعا فرمائی وہ بالکل اپنی حالت تے چایا تے اپنے خادمین نو نوکراں چاکراں نو بلا کے کہنے لگا اے کوئی انسان ہے اے تے کوئی اور مخلوق ہے اس تو قبل حضرت امی حاجرہ جنہ دے پیٹ دے وچوں حضرت اسماعیل علیہ السلام پیدا ہوئے او اس بادشاہ دی کسٹڈی دے اندر غلامی دے اندر نے قید دے اندر نے انہوں نے قید کیتا اس بادشاہ نے حضرت اما حاجرہ نو تے انہاں دی طرف جدوں ہاتھ بڑھان لگا سی ادوں بھی انج ہی ہویا سی وہ خادمہ نو کہنے لگا اے تے کوئی جننی ہے اے تے کوئی اور مخلوق ہے میں دی طرف ہاتھ بڑھانا تے اس طرح انہوں جلدی جلدی کڈو باہر اور نال جڑی وہ حاجرہ وہ ایک غلام ہے نا غلامہ وہ بھی انہاں دے نال دی ہے اس عورت نو بھی انہاں دی خدمت واسطے نال ہی ٹورو چلی جائے ایتھے نہ رہن اور حضرت حاجرہ نو لے کے چلے گئے خدمت واسطے حضرت اما حاجرہ حضرت ابراہیم علیہ السلام دے نال چل پئیاں ہن ہویا کچھ اس طرح کہ مصر دی سرزمین تے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے پاک پیغمبر زندگی گزار رہے اور حضرت سارہ دے نال نکاح ہویا 20 سال دا عرصہ گزر گیا لیکن اولاد دی کوئی امید نظر نہیں آ رہی تو حضرت سارہ ایک دن ویکھیا کہ حضرت ابراہیم علیہ السلام غمگین نے اولاد دے حوالے نہ کیونکہ اولاد بڑا میٹھا میوہ ہے جنہ کول نہیں ہے اولاد چاہے بیٹی ہوئے چاہے بیٹا ہوئے انہاں کولوں پوچھو اولاد بڑا میٹھا میوہ ہے انبیاء کاملین انبیاء کرام اللہ دی بارگاہ چے مختلف عذر مختلف بہانے کر کے یہ دعاواں کر دے رہے یا اللہ چل میری نسل چل جائے گی میرا نام زندہ رہے گا میں نے کوئی ایک کی پتر عطا فرما دے یہ بڑا میٹھا میوہ ہے بندہ ساری دیہاڑی زمانے دے دھکے کھا کے گھر آئے تے جدوں بیٹی یا بیٹا آ کے باپ دی چھاتی تے چڑھ کے بیٹھ جائے ساریاں تھکاوٹاں اتر جاتی ہیں بیٹا یا بیٹی اولاد چوں کوئی آ کے اپنے باپ دے سامنے کوئی آرزو پیش کرے کہ ابو جی اس طرح ہونا چاہیے تے پاویں کچھ کرنا پوے جتھوں تک دا اختیار ہوئے پیو دی کوشش ہوندی ہے کہ میں اپنی بیٹی بیٹے اپنی اولاد دی خواہش نوں پورا کراں اپنی جیب وچ بھویں آنا نہ رہے لیکن اولاد واسطے ہر لمحہ آسائش واسطے اس باپ دی کوشش ہوندی ایک ایسا میٹھا میوہ اللہ کریم نے اولاد دی والدین واسطے والدین دی اولاد واسطے ایک خاص محبت پیدا اور کچھ وقت بدل گیا آج کل اولاداں جڑیاں نے او ماں باپ نو ویکھ کے تقریباً کوئی 10 تو 20% بڑی مشکل نال ہی خوش ہوندیاں نے باقی تے آندیاں نے کہ یا اللہ کیڑی گھڑی ہوے نہ تو جان چھٹے یہ ساری دیہاڑی کھانگے دے رہندے نے ایتھے پریشانی بندی ہے بچیاں نو بیماریاں وائرس لگ جائے گا یہ ہو جائے گا وہ ہو جائے گا
باقی جڑے تعلیمات اسلام دیاں نے او تے بڑی پیاریاں نے. اللہ کریم نے ایک آٹومیٹکلی اولاد دے دل وچ اپنے ماں باپ دی محبت نو رکھیا. میں والدین دی جدائی دے اوتے بوڑھے بوڑھے لوکاں نو روندیاں ویکھیا. آکھیا کوئی گل نہیں, عمر اگر 60 سال بھی یہ ہون والدہ فوت ہوئیاں تے مینوں تے انج لگدا ہے جویں ساری ذمہ داریاں ہون میرے اوتے آئیاں نے. بھاویں میں میری عمر 50 سال یا 60 سال ہے, میں باپ دی جدائی دے اوتے پتر نو روندیاں ویکھیا کہ ہائے ہن پتہ لگدا ہے کہ زمانے دے بوجھ جڑا سارے دا سارا اکٹھا کر کے جویں میرے اوتے نہیں کسی نے رکھ چھڈیا. اگے تے باپ ہے سی, بھاویں کچھ نہیں سی کردا, سارا کچھ فیس کردا, انہاں دی دعاواں ہر وقت میرے نال ہوندیاں سی. یہ اللہ کریم نے محبت رکھی. حضرت ابراہیم علیہ السلام 20 سال گزر کے شادی نو تے ایک دن بندہ سوچدا ہی نا, کدی کدی بیٹھے سوچن لگ گئے کہ میرا بھی بیٹا ہوندا. تے حضرت سارا نے ویکھیا تے دل وچ رحم پیدا ہویا تے کہن لگے اے جڑی غلام اور خادمہ ساڈی خدمت واسطے اما ہاجرہ, تسی انہاں نال نکاح کر لو. ہو سکدا ہے میرے وچوں تے اولاد نہیں, بعد وچوں اولاد ہوئی حضرت سارا دے وچوں بھی. حضرت اسحاق بیٹا اللہ نے عطا فرمایا. اور اما ہاجرہ جدوں انہاں نال نکاح ہویا, نکاح کرنے تو بعد حضرت ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ چ دعا کرن لگے. اس دعا نو اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر بیان فرمایا. اللہ نے فرمایا ربی حبلی من الصالحین. سبحان اللہ. اے دے اندر بھی ایک تربیت. دعا کی کر رہے ہیں ربی حبلی من الصالحین, یا اللہ مینوں نیک پتر عطا فرما. اولاد منگو تے اے نہیں کہ بھی اللہ اولاد دے دے, صالح بیٹا عطا فرما, صالح اولاد عطا فرما جنوں ویکھاں تے اکھاں ٹھنڈیاں ہو جان. ہن اولاد ہوے 5 بیٹے نے, 6 بیٹے نے, 4 پتر نے, تے جدے ول وی باپ ویکھے تے ساری اکھاں گھور گھور کے پیو ول ویکھن تے اس اولاد نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں ہوندیاں نے. بلا سگوں تکلیف ہوندی ہے کہ بھی اے دے نالوں تے نہ ہی ہوندی تے چنگا سی. تے پتر ہوے تے نیک ہوے تے ایک بھی بڑا ہے, خدمت کرن والا ہوے تے ایک بھی بڑا ہے, والدین دی قدر کرن والا ہوے. ربی حبلی من الصالحین ساڈے واسطے سبق. یا اللہ مینوں صالح پتر عطا فرما دے. ادھروں آواز آئی فبشرناہ بغلام حلیم. اللہ دی طرفوں خوشخبری ہے, اللہ تھانوں ایسا پتر عطا فرمائے گا جڑا لمبی زندگی والا ہوئے گا, بلوغت دی عمر تک پہنچے گا. مسلمانوں اللہ دے نبی دی عمر 80 سال یا 90 سال عمر ہے. حضرت ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ چ دعا مانگ رہے ہیں. دعا مانگ کے اس قوم واسطے سبق جاری فرمایا. بھاویں عمر دے کسے حصے وچ بھی چلے جاؤ, اللہ دی بارگاہ چ نا امید نہیں ہونا. حضرت ابراہیم علیہ السلام نے 80 سال دی عمر چ دعا مانگی. اللہ کریم نے پتر عطا فرمایا جدا نام اسماعیل ہے. میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے سکھ پتراں دی کوئی ڈاڈی ہوندی اتے کہہ گئے لوگ سیانے اے میوات نبیاں منگیا. او یارا کر کر عذر بہانے اللہ دا قرآن اعلان فرماندا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. اللہ فرمایا تیرے پیسیاں دے وچ تیرے مال دے اندر نقصان ڈال کے تینوں آزماواں گا, اولاد دے حوالے نال آزماواں گا, اپنا خوف تاری کر کے آزماواں گا, تینوں ہر قسم نال آزمایا جائے گا. مسلمانوں کامیاب بندہ ہے جڑا آزمائشاں وچوں نکل جائے. حضرت ابراہیم علیہ السلام نو جدوں اللہ کریم آپ نے جدوں حضرت ہاجرہ دے نال نکاح کر لیا, حضرت ہاجرہ دے شکم دے وچ آپ نے محسوس کیتا اللہ اولاد عطا فرمائے گا. حضرت سارا نے جس وقت ویکھیا تے رشک کرن لگ گئیاں کہ ہائے میری شادی نو 20-22 سال گزر گئے, اولاد کوئی نہیں تے اے شادی اجے ہوئی ہے تے انہاں دے شکم دے وچ حضرت ابراہیم علیہ السلام دی نشانی. یہ تے اللہ کریم دی طرفوں انعام سی نا. حضرت ہاجرہ آپ نے خوف محسوس کیتا تے دوڑنا شروع کر دیتا. ایک خوں دے کنارے آن کے کھڑیاں ہو گئیاں, دل وچ ڈر رہے. حضرت سارا رشک کر رہیاں نے کدی ایسا نہ ہوئے کوئی نقصان ہو جائے. جدوں خوں دے نیڑے آن کے کھڑی ہوئیاں عاطف غیبی چوں آواز آئی ہاجرہ اس پتر
پتر دے حوالے نال غمگین ہون دی لوڑ کوئی نہیں، اے جڑا تیرے پیٹ دے اندر بیٹا ہے اللہ کریم میری زندگی بھی لمبی فرمائے گا، جدوں اے پیدا ہو جائے گا دا نام تو اسماعیل رکھنا ہے۔ اے پتر ایسیاں شانہ والا ہے، اللہ کریم نے محمد دے نور دا صدقہ اس بچے نو شان عطا فرمانی ہے۔ مشرق تو لے کے مغرب تک اس نبی دی اس بیٹے دیاں شانہ ایسیاں اونچیاں عرفہ والا ہونگیاں، زمانہ ویکھے گا حضرت ابراہیم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم آپ دے نور دا صدقہ اسماعیل نو اللہ نے کیسیاں شانہ عطا فرمائیاں۔ اشارہ مل گیا کہ اس بیٹے نو کوئی نقصان پہنچے گا نہیں، کیوں؟ کیونکہ انہ دی پیشانی دے وچ تے نور محمدی رکھیا جائے گا صلی اللہ علیہ وآلہ، پھر وہ نور منتقل ہوندہ نبی پاک صاحب صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم آپ تک آئے گا، اور جو شان جو عزت جو انبیاء دی جماعت چوں اللہ کریم شان حضرت محمد مصطفیٰ میرے اور تواڈے آقا نو عطا فرمائے گا، زمانہ دیکھے گا، انبیاء بھی دیکھن گے، اقصا دے میدان دے اندر پیچھے کھڑے ہون گے، اے نبی آن گے تے سب تو اگے کھڑے ہو کے انہوں نے امامت کروان گے۔ اس واسطے یہ انتظامات اور ہو رہے ہیں، انتظامات آنے والے محبوب واسطے ہو رہے ہیں، اس واسطے غم نہیں کرنا کہ میرے بیٹے نو نقصان پہنچے گا، کس طرح تکلیف پہنچائی جائے گی، ایسا ہرگز نہیں۔ اسی تے ساری رنگینیاں ایک کائنات دے ساریاں سجاوٹاں ایک کائنات دیاں رنگینیاں صرف اپنے محبوب واسطے سجائیاں نے، اسی واسطے نیازی صاحب کہتے ہیں کی نہ کیتا یار نے ایک یار واسطے، بولو کی نہ کیتا یار نے ایک یار واسطے، رب میں فلاں سجایاں نے سرکار واسطے، رب میں فلاں سجایاں نے سرکار۔ وقت آ گیا، حضرت اماں ہاجرہ واپس آ گئی ہیں، پہلے ارادہ سی کہ چلی جاواں دور چھوڑ کے تاکہ جدو اے میرا بیٹا پیدا ہوئے گا بڑا ہوئے گا پھر آ جائیں گی واپس، لیکن جدو پیغام ملے اور بشارت مل گئی کہ تینوں غم کرن دی لوڑ نہیں ہے، بیٹا جوانی تک پہنچے گا، اس بیٹے دی عمر لمبی ہوئے گی، چلے گئیاں واپس۔ پھر اللہ کریم نے وہ دن بھی لیاندہ جدو حضرت ابراہیم علیہ السلام دی گود دے وچ پتر اسماعیل آ گیا۔ آزمائشاں اللہ دے پیارے بندیاں واسطے، اور حضرت ابراہیم علیہ السلام آپ دی ساری زندگی آزمائش نال بری ہے، اپنے بیٹے نو گود وچ اٹھایا تے بیٹے دی چہرے وال ویکھ رہے۔ ہن ظاہری بات ہے جس بیوی دے وچوں اولاد ہوئی اللہ کریم نے نعمت عطا فرمائی، خاوند دا اٹھنا بیٹھنا زیادہ اس بیوی دے قریب، توجہ اس بیوی دی طرف، تے حضرت سارا دل وچ خیال کر دیا نے کہ اس بچے دی وجہ تو میرے خاوند اور میرے درمیان دوری ہے، تے حضرت ابراہیم علیہ السلام آپ نو عرض کرن لگیاں اے سرتاج اس بیٹے نو اس حاجرہ نو میری اکھاں تو دور لے جاؤ، دور کر دو، رشک آ رہا ہے دور کر دو۔ حضرت ابراہیم علیہ السلام پریشان نے، اے بھی بیوی ہے اے بھی زوجہ ہے، ہن کراں تے کی کراں؟ اللہ دی طرفوں پیغام آیا، وحی لے کے آئے حضرت جبریل امین کے پیارے ماں خلیل اللہ، تسی اس طرح کرو جس طرح سارا فرمانیاں نے، جس طرح کہہ رہی ہیں تسی مان لو۔ تے حضرت ابراہیم علیہ السلام براق تے بیٹھے اپنے چھوٹے جے بیٹے نو لے کے جنہ دا نام اسماعیل ہے، اماں ہاجرہ نو لے کے براق تے سوار ہوئے، تے براق تے سوار ہو کے جس جگہ تے ہن رونقاں ہی رونقاں نے، باویں لاکھوں روپے لگ دے نے، جو بھی لوگ بھج بھج کے جاندے نے، اس واسطے جاندے نے مکے دے اندر، اس واسطے جاندے نے کہ اللہ کریم نے ابراہیم علیہ السلام دی دعا نو قبول کیتا ہے۔ او جڑا جنگل بیابان تے ویران ترین علاقہ سی اس دے اندر ہن بڑا خوبصورت شہر آباد ہے، کیونکہ ابراہیم علیہ السلام دی دعا ہے۔ آپ بیٹھے براق تے جلدی نال تھوڑے جے وقت دے اندر اس جگہ تے آگے حرم شریف دے قریب اوتھے آ کے بیٹھ گئے تے چھڑیا بیٹے نو، اور اماں چند کھجوراں نے مشکیزہ چھوڑیا تے جان لگے۔ حضرت اماں ہاجرہ پچھوں آواز دیندیاں نے سرتاج اس طرح بھی کوئی چھوڑ کے جاندا ہے؟ ننکا جا پتر ہوئے تے زندگی دے آخری حصے دے وچ 80 سال 82 سال دی عمر دے وچ اللہ نے پتر عطا فرمایا ہوئے،
تے کوئی اس طرح بھی چھڑ کے جاندے اتھے تے کوئی قریب قریب پرندہ بھی نہیں اڑدا نظر آ رہا کہ پانی دے آثار نہ کوئی درخت نے نہ کوئی معاملات ایسے نے کھانے پینے دا دور دور تک آبادی نہیں نظر آ رہی اتھے جنگل بھی آبان چے چھوڑ کے جا رہے حضرت ابراہیم علیہ السلام سن رہے لیکن جواب جدو تیسری مرتبہ حضرت اماں ہاجرہ نے یہی سوال دوبارہ رپیٹ کیتا تے اس وقت حضرت ابراہیم علیہ السلام نے مڑ کے دیکھیا غمگین ہے نے کہ پتر اولاد پیاری ہوندی ہے چھوڑ کے جا رہے ہیں تے آسمان والے اشارہ کیتا کہ اس مالک دی رضا ہے اس مالک دی مرضی ہے تے اماں ہاجرہ آپ ایسی اللہ دی بندی فوراً عرض کرنے لگیاں اے سرتاج اگر اللہ دا حکم ہے نا پھر اس سانو ضائع نہیں ہون دے گا اللہ اکبر کبیرہ اگر اس مالک دی مرضی ہے جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ دکھاں تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے ادھر مامتا اس ماں نو اگر پیارے تے حضرت ابراہیم باپ نے انہاں دے دل وچ بھی اسماعیل علیہ السلام دی بے پناہ محبت ہے تے تو تھوڑا جا اوجل ہو گئے نا اے خاوند نو ہوندا ہے کہ سارے دے سامنے انہیں نہیں کوئی گل کرنی ہوندی باپ نو یہ مسئلہ ہوندا ہے یہ سارے دے سامنے کیونکہ ماں تے سب دے سامنے پیار دکھا دیندی ہے جتلا دیندی ہے باپ نے اس طرح نہیں کرنا جدو تھوڑا جا اوجل ہوئے نا جدو دیکھا کہ ہن نہ پتر مینوں ویکھ سکدا ہے نہ حضرت ہاجرہ میری زوجہ بھی مینوں نہیں ویکھ سکدیاں اس وقت کھڑے ہو کے تے ہاتھ اٹھا لے ہاتھ اٹھائے تھے اللہ دی بارگاہ چرز کی تھی ورزقہم من الثمرات یا اللہ میں بیوی بچہ یہ تیرے حکم دے مطابق ایسی جگہ تے چھوڑ آیا اتھے کچھ بھی نہیں ہے ورزقہم من الثمرات یا اللہ انہوں پھلان دی کثرت اس جگہ تے تو عطا فرما دے لعلہم تشکرون تاکہ تیرے شکر گزار بن جان ابراہیم علیہ السلام دی دعائے زمانے دے اندر کہت آندہ ہے لوگ بھوک پیاس دی وجہ تو پریشان ہو جاندے جانور مردے نے انسان مردے لیکن حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دی دعا دی وجہ تو اللہ کریم نے اتھے ایسیاں رونکاں لائیاں نے کہ لوگ دوڑے چلے جاندے نے اور بے موسمیہ زمانے دا پھل تھانو اس جگہ تو ملے گا کیوں ملے گا جتھے پہاڑی پہاڑ نے جتھے پانی دا نام و نشانی کوئی نہیں اللہ کریم نے ساریاں برکتاں گر عطا فرمائیاں نے اپنے پیارے خلیل اللہ علیہ السلام دا صدقہ عطا فرمائیاں مدینہ شریف نو جو برکات نصیب ہوئیاں اپنے محبوب علیہ السلام دا صدقہ اللہ نے عطا فرمائیاں اور ہوندہ کسی اس جگہ تو ہفتے بعد جدوں دل کرنا حضرت ابراہیم علیہ السلام براق تے سوار ہونا صبح صبح ملک شام اچھو اس جگہ تے آ جانا جتے حضرت اسماعیل علیہ السلام نے چھڑے دوپہر دا وقت اتھے آرام کرنا اتھے رہنا تے شام دے وقت پھر براق تے سوار ہونا پھر واپس چلے جانا اما سارا دے کوڑ اس طرح نظام چلدا رہا لیکن ایک وقت آیا جدو اللہ کریم دی طرف ایک نیا امتحان آیا جدی وجہ تو ایک قربانی دا سلسلہ آج دیکھو لاکھوں کروڑوں لوگ اپنا روپیہ پیسہ سنت ابراہیمی نو ادا کرن واسطے استعمال کر دینے حضرت ابراہیم علیہ السلام دی سنت نو ادا کر دینے اگر اس وقت دنبا نہ آئے ہوندہ آج بھی اولاد ذبح کرنی پینی سی تے باپ واسطے بڑا امتحان سی اللہ دی طرف حکم آیا کہ اے ابراہیم فلما بلغ معه السعی جدو چلن پھرن دے قابل ہو گئے حضرت اسماعیل علیہ السلام بلوغت تک پہنچے جدو پہنچے قریب ہوئے چلنے پھرنے دے تھوڑے جو بڑے ہوئے نا اللہ کریم دی طرف حکم آ گیا کہ پیارے ابراہیم اس طرح کرو اپنے بیٹے دی گردن تے چھری چلاؤ بیٹے نو ذبح کرو اس کے اندر ایک اور بڑا بہترین سبق ہے وہ سبق یہ فلسفہ قربانی ہر سال تسی اور اسی سن دیں لیکن یہ دے وچ پیغام ہے کہ حضرت ہاجرہ نو دیکھو حضرت ابراہیم علیہ السلام آپ دی زندگی نو دیکھو حضرت اسماعیل علیہ السلام آپ دی زندگی نو دیکھو اگر حضرت ابراہیم علیہ السلام باپ دی جگہ تے نہیں تے آپ نے کس طرح وہ ذمہ داریاں نبھائیاں یا اللہ دے بندے نے اللہ دے نبی نے اللہ نے اگر آزمائشاں نازل فرمائیاں تے حضرت ابراہیم علیہ السلام دی ثابت قدمی دیکھو اللہ دی رضا دے اتے لبیک کہندے ہویاں او دی رضا تے راضی رہندے ہویاں کس طرح ابراہیم علیہ السلام نے اگ دے وچ چھلانگ بھی لگائی کس طرح اللہ نے ایک بیٹا عطا فرمایا تے او دی گردن تے صرف او دی مرضی دے مطابق چھری چلان واسطے تیار ہو گئے کس طرح اماں ہاجرہ جنہوں اللہ نے ایک پتر اسماعیل عطا فرمایا پتہ بھی چل گیا کہ باپ لے کے جان لگا ہے تے بیٹے دی گردن تے چھری چلے گی لیکن وہ ماں ہاجرہ بجائے اس دے کہ اپنے پتر نو جفا مار کے آکھن میں نہیں جان دینا نا اپنے بیٹے نو سجا سوار کے آندے نے بیٹا اللہ دی رضا ہے اگر باپ چھری چلائے تے اج ماں تے تو دی لاج رکھنی ہے انکار نہ کریں اگر گردن تے چھری چلے سیدھی دی آواز نہ آئے کیونکہ رب دی مرضی اگر رب اس طرح راضی ہے تے ہزارہ اسماعیلوں دے نام تے قربان کرن واسطے تیار اور او ماں نہ کہ آج دی طرح ماں ہمیشہ عموماً جڑی سمجھدار خواتین نے او تے نہیں کر دیا اس طرح او تے ہمیشہ اپنی اولاد نو اپنے خاون دا بچیاں دے باپ دا تابع فرمان رہن دے دیا او دی غیر موجودگی دے وچ کیونکہ بندے نے تے باہر کماں کاراں تے سارا دن گزارنا ہوندا ہے او دی ادھی نالوں زیادہ زندگی تے باہر نکل جاندی ہے
تے اے ماں دا کم ہے اولاد دی تربیت کرنا، باپ دی محبت بچیاں دے دل وچ پیدا کر کے رکھنا۔ لیکن یہ چند خواتین زیادہ تر تے آندے نے باپ تیرے نے کی کیتا، سارے کمال تے میرے نے، اے میں ہی ہاں جڑی تیرے باپ دے نال صرف تیرے ال پتر ویکھ ویکھ کے ساری زندگی گزار چھڈی، میری جگہ تے کوئی اور ہوندی تے ہن کدوں دا چھڈ کے چلے جانا سی۔ اے خواتین، اے باپ دونوں دا، زوجین میاں بیوی دونوں دا یہ فرض ہے کہ باپ اپنی اولاد نو اے آکھے کہ بیٹا چل میری خیر ہے تو اپنی ماں دی خدمت کریا کر، ادھر ماں کہے کہ بیٹا میں انیاں مصیبتاں برداشت نہیں کیتیاں جتنی تیرے باپ نے تیرے واسطے برداشت کیتیاں۔ یہ دونوں طرف یہ تربیت ہوندی، پھر اولاد جڑی یہ والدین ماں اور باپ دونوں دی فرما بردار رہتی۔ جے ایک دوسرے باپ ہوئے تے وہ جناب ماں دے خلاف بچے نو گلاں کری جاؤ، عموماً مرد رات کٹ کر دینے، خواتین نو زیادہ مسئلہ ہوندا ہے غیر موجودگی چ باپ دیاں او پچھلیاں جڑی بچے نو پتہ نہیں وہ پھول پھول کے کہانیاں سنائی جانیاں تاکہ اے وڈا ہو کے میرے نال کھلوے اپنے پیو ول ویکھے بھی نہ، تے گھر کی ہوندا ہے خراب ہوندا ہے۔ اللہ کریم نے اے جڑے معاملات، اے حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام، اے جڑے زندگی دے انبیاء دی زندگی دے واقعات، انہاں دی آزمائشاں دے تذکرے، اودے وچ بڑے بڑے اسباق نے۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے پاک پیغمبر چھوڑ کے آ گئے، اللہ کریم دی طرفوں اعلان ہویا، اللہ کریم نے خواب دے اندر حضرت ابراہیم علیہ السلام آپ نو اشارہ دیتا کہ انج کرو، او بیٹا جڑا چلن پھرن دے قابل ہو گیا ہے، انج کرو دی گردن تے چھری چلاؤ۔ پہلے دن خواب ویکھیا، تجسس جاریا، خواب اس طرح دا نظر آیا ہے۔ دوسرے دن لیٹے، ترویہ دا دن، اس دن پھر خواب رات نو اس وقت دیکھیا کہ میں اپنے بیٹے دی گردن تے چھری چلا رہا ہوں۔ صبح جدو اٹھے تے سوچنا، سوچو بچار کرنا شروع کر دیتا ہے، یہ خواب اللہ دی طرفوں ہے یا کوئی شیطان دی کوئی کسی قسم دی چال ہے؟ یہ جڑا سوچو بچار انہوں نے شروع کیتا، سوچن لگ گئے، اس دن نو ترویہ دا دن قرار دیتا ہے، مطلب سوچ بچار کرنا۔ تیسرے دن پھر، اور یہ 3 دن مسلسل حضرت ابراہیم علیہ السلام اللہ دے پاک پیغمبر، ظاہری تو بھی وہی آندی ہے لیکن خواب دے وچ بھی اللہ کریم اپنے نبی نو تعلیمات ارشاد فرما دے۔ تیسرے دن پھر خواب دیکھیا، جدو خواب دیکھیا تے پھر جا کے ادھروں چلے ملک شام وچوں، براق تے سوار ہو گئے، اپنے بیٹے دے کول آ گئے۔ مسلمانوں حرم شریف جتھے حضرت اما ہاجرہ موجود نے، اما ہاجرہ موجود نے، حضرت اسماعیل علیہ السلام موجود نے، اس جگہ تے آن کے ذکر کیتا اپنی زوجہ دے نال کہ اس طرح اللہ دا حکم ہے، بچے نو تیار کر کے تیار کر دو، میں لے کے جانا ہے۔ حضرت اما ہاجرہ او ماں جنو اللہ نے ایک بیٹا عطا فرمایا، پتر بھی ایسا کہ ویکھیاں جناب دل باغ باغ ہو جائے، او ماں اپنے بیٹے نو غسل کرا رہی ہے، غسل کرنے تو بعد سونے کپڑے پہنا رہی ہے، بچے دے بال سیدھے کر رہی ہے، نالے اکھاں وچوں آنسو بہا رہی ہے کہ اللہ سونیا تیری طرفوں امتحان ہے، میں تیری رضا دے وچ راضی ہاں۔ نالے اپنے بیٹے نو کہہ رہی ہیں نے پترا، اگر آج تیرا باپ تیری گردن تے چھری بھی چلائے، غم نہیں کرنا، سی نہیں کرنی، آج ماں دے دودھ دی لاج رکھن دا ویلا آ گیا ہے۔ بیٹا کدی زمانہ ہے نہ کہ اسماعیل نے انکار کر چھڑیا سی۔ حضرت ابراہیم علیہ السلام جدو آپ نے دیکھا پتر تیار ہو گیا، سونا لباس پہن لیا ہے، آج جو منا دا مقام جتھے حاجی لوگ جا کے قربانی کر دینے، اس مقام تے لے کے آ گئے تے اللہ دا قرآن اس منظر نو بیان فرماندا ہے، جدوں لے کے آئے نے رسی نال لے لی، چھری قریب رکھ لئی نال لے لئی۔ اس جگہ تے ایک اور چیز شیطان علماء مفسرین لکھ دینے، انہیں کیا کہ بھی ہائے اتنا بڑا رب دا امتحان تے ابراہیم کامیاب ہونے واسطے جا رہے ہیں، میں حد درجہ کوشش کروں گا میں کامیاب نہیں ہونے دینا۔ بن سنور کے ساج سنور کے بیبیاں بڑی جلدی گالاں چاندیاں نے، اما ہاجرہ دے کول چلا تے کہنے لگا تینوں پتہ ہے آج ابراہیم کی کرن لگا؟ میں کوئی نہیں، باپ بیٹا نے نکلے نے باہر۔ انہوں نے کہا نہیں، ابراہیم تیرے بیٹے اسماعیل دی گردن تے چھری چلائے گا۔ انہوں نے کہا کدی کوئی باپ بھی ایسا کردا ہے؟ پتہ تے آپ نو ہے سی، لیکن آپ نے فرمایا کہ کوئی باپ اپنے بیٹے دی گردن تے چھری چلائے گا؟ اتنا بھی ظالم کوئی باپ ہوئے گا؟ انہیں کہا نہیں، انہوں دا کہنا ہے کہ اللہ دا حکم ہے۔ اما ہاجرہ نے اس وقت جواب دیتا اگر رب دی رضا ہے تے لکھاں اسماعیل رب دی رضا تے قربان کرن واسطے تیار ہے۔ پھر حضرت ابراہیم اگے اگے چل رہے ہیں، بیٹا چند قدم پیچھے ہے۔ اور اتھوں بھی ایک اصول اور ضابطہ اولاد واسطے کہ کدی بھی اپنے پیو دے اگے ہو کے چلنا، بولو تے صحیح، باپ دے اگے ہو کے چلنا
نہیں چند قدم پیچھے ہو کے چلنا ہے، پتہ لگے کہ اگے آقا جا رہے ہیں پیچھے غلام آ رہے ہیں، اس طرح چلنا ہے، یہ باپ دا ادب ہے۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں حکم ہی ہے کہ اولاد اس طرح نیوی ہو کے چلے باپ دے سامنے، پتہ لگے کہ غلام ہے پچھلے پاسے آوے ٹوری، بالکل باپ دے برابر بھی نہ چلے۔ پیچھے پیچھے اسماعیل علیہ السلام آ رہے، شیطان روپ وٹایا، اسماعیل اجے تے تیری جوانی آنی ہے، اجے تے دن آنے نے، کس طرف جا رہے ہو؟ کیا باپ لے کے جا رہے ہیں ابا جی؟ میں انہوں دے نال انہوں نے کہا تین نہیں پتا تیرے نال کی بنن لگا، تیری گردن تے باپ چھری چلائے گا۔ آپ فرماندے نے کدی کسی باپ نو اپنے بیٹے دی گردن تے چھری چلان دے آج تائیں ویکھے ہے؟ کہے آندے نے انہوں ایک گمان ہے کہ اللہ دی طرف حکم آئے۔ آپ فرماندے نے اگر رب دا حکم ہے تے میں قربان ہونے واسطے تیار ہوں۔ اللہ اکبر کبیرہ۔ پھر حضرت ابراہیم علیہ السلام آپ دے کول بھی اسی طرح آپ پہچان گئے، آپ نے فرمایا دفع ہو جا مردود، یہ تے ایک بیٹا ہے، اگر ہزارہ اسماعیل بھی ابراہیم دے کول ہوون تے میرا رب آکھے کہ ابراہیم انہاں ساریاں دی گردن تے چھری چلا تے میں سب نو رب دی بارگاہ وچ قربان کرن واسطے تیار ہوں۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو لے لیا، مسلمانوں رسی لے لی، چھری لے لی، جدوں اس مقام تے پہنچ گئے جتھے لوگ آج قربانی کردے نے، حاجی لوگ جا کے مینا دے مقام تے جانور قربان کردے نے، حضرت ابراہیم علیہ السلام آپ دی سنت نو تازہ کردے نے۔ اس وقت اللہ دا قرآن اعلان فرماندا ہے فلما بلغ معه السعی، جدوں اسماعیل جوان ہوئے، قال یا بنی انی ارا فی المنام، اے میرے بیٹے، حضرت ابراہیم فرمان لگے اے بیٹے، یا بنی انی ارا فی المنام، میں خواب دے اندر پیا ویکھنا، انی اذبحک، کہ میں تیری گردن تے چھری پیا چلانا، فانظر ماذا ترى، ہن تو سوچ لے تیرا کی ارادہ ہے، تیرا کی خیال ہے، ہن دیکھو تے صحیح اولاد آج دے دور وچ کچھ بھی باپ کا کہ پتر پانی دا گلاس پلائی ہوگا دے گا ابا میں بڑا مصروف ہاں موبائل وچ لگا، آپ اٹھ کے پیو ذرا جا کے اپنے ہتھاں دے نال، زیادہ ثواب بیٹا فلاں کام ہے، ابا جی تسی تے سانو تنگ ہی کردے رہندے ہو، حکم کی ہو رہا بیٹا، میں خواب وچ ویکھ رہا انی اذبحک، کہ ابراہیم اپنے بیٹے دی گردن تے چھری چلا رہے ہیں، فانظر ماذا ترى، تیرا کی خیال ہے، تیرا کی ارادہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے جدوں پوچھا اسماعیل علیہ السلام، بیٹا بولیا قال یا ابت افعل ما تؤمر، اے میرے ابا جی جو تھانو اللہ دا حکم ہے کر جاؤ کر جاؤ، ستجدنی انشاءاللہ من الصابرین، اگر اللہ نے چاہیا اسماعیل نا فرمان نہیں ہوئے گا بلکہ صبر کرن والیاں دی لین دے وچ شامل ہوئے گا، صبر کرنے والیاں دی لسٹ وچ اسماعیل دا نام ہوئے گا۔ آؤ مسلمانوں تفسیر کبیر اٹھا کے دیکھو، علماء کرام فرماندے نے جدوں حضرت ابراہیم علیہ السلام نے پوچھ لیا پتر تیرا کی ارادہ ہے، آکھیا ابو جی اللہ نے چاہیا تے خیر ہوئے گی، تسی جویں حکم کر جاؤ۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو پکڑ کے جدوں لٹان لگے، حضرت اسماعیل علیہ السلام اپنے باپ دے سامنے آن کے کھڑے ہو گئے، باپ دے چہرے وال ویکھے پتر دے دل وچ محبت آ گئی، اپنے باپ نو جفا مار لیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے بیٹے نو جفا مار لیا، دوواں دی چشمان وچوں آنسو جاری ہو گئے، پر کی کریے پترا حکم رب دا ہے۔ حضرت اسماعیل علیہ السلام آپ نو پکڑ کے آکھیا بیٹا اللہ دا حکم ہے صبر کر جائیں، آپ نو پکڑ کے لیٹان لگے۔ حضرت اسماعیل علیہ السلام عرض کر دینے ابو جی چند گزارشات نے، او گزارشات نے جدوں میری گردن تے چھری چلان واسطے مینوں لٹایا جائے، ابو جی اس طرح کرنا، اس رسی دے نال اچھے طریقے نال بن لینا مضبوط کر کے، کدی ایسا نہ ہوئے تکلیف دی شدت دی وجہ تو میں اپنا ہاتھ پیر ہلاواں تے تھانوں تکلیف پہنچ جائے۔ مسلمانوں ایک ایسا بیٹا ہے اپنے باپ دے سامنے عرض کرن لگے ابو جی اپنے کپڑیاں نو بچا لینا، کدی ایسا نہیں ہوئے میرے جسم وچوں خون نکلے، تھوڑے کپڑیاں دے اوتے خون دے چھٹے پے جان، میری ماں کولوں برداشت نہیں ہوئے گا۔ ابو جی جڑی چھری میری گردن تے تسی چلاؤ گے اس چھری نو اچھی طرح تیز کر لینا تاکہ تکلیف کم محسوس ہوئے، جلدی دے نال میری گردن تے چھری چل جائے، مینوں تکلیف دی شدت نہ محسوس ہوئے۔ ابو جی میری ایک عرض ہوئے
میری گردن تے چھری چلانے تو بعد ذبح کرنے تو بعد جدوں گھر جاؤ میری ماں نو میرا سلام کہہ دینا ابو جی جس وقت میں نو ذبح کر کے لے کے جاؤ میرے تن دی قمیض اتار کے لے جا کے میری داماد دے سامنے پیش کر دینا ہو سکتا ہے میرے کپڑیاں نو دیکھ کے میری ماں دے دل نو صبر آ جائے مسلمانوں کلندر لاہوری آپ فرماتے نے ننّا جیا بچائیں اتنی چھوٹی عمر دے اندر اتنی تمیز کس نے سکھائی اے بچہ نہ کسی سکول پڑھنے واسطے گیا نہ کسی استاد کو سکھن واسطے گیا کلندر لاہوری فرماتے نے یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی بولو بولو یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی ارے سکھائے کس نے اسماعیل کو آداب فرزند سکھائے کس نے اسماعیل کو آداب فرزند تو جان نہ جان میرے محبوبہ میں لگیاں توڑ نبیساں رات نے وچ رول مرساں میں پیشاں قدم نہ مول ہٹے ساں شہر تیرے دے ٹکڑے منگساں تیرے کتیاں دے پیر چمیساں آزم اے جان امانت تیری جدوں منگ سے پیش کرے ساں سکھائے کس نے اسماعیل کو آداب فرزند ایک کیڑا کمال سی کہ اسماعیل علیہ السلام اتنی اچھی گلاں کر رہے ہیں کہ ابا جی اس طرح کرنا اللہ نے چاہیا تے میں بے صبرہ نہیں بلکہ صبر کرن والے دے وچوں نافرمان نہیں بلکہ فرما بردار ایک کس نے سکھایا اے اللہ دے پیارے لوگ انبیاء کاملین انہوں دنیا دے کسی استاد کو پڑھن دی لوڑ نہیں آداب سکھن دی ضرورت نہیں اللہ انہوں دی ٹریننگ کر کے انہوں دنیا تے مبعوث فرماتا ہے انہوں دی تربیت ہوئی روائی ابو جی غم نہ کرنا اللہ نے چاہیا تے میں صابر ہوں پھر اسی طرح ہویا حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو لٹا لیا جس طرح جناب انہوں نے گزارشات کی تیاں من لیاں جدوں چھری نو تیز کر کے بیٹے نو لٹا کے گردن تے رکھی اللہ اکبر کبیرہ یہ ایسا منظر سی کہ فرشتے بھی یہ منظر دیکھ رہے دیکھاں چو آنسو جاری نہیں تے جبریل دی زبان چو نکلیا اللہ اکبر اللہ اکبر اللہ سب سے بڑا ہے اللہ سب سے اللہ اکبر تے نیچے لیٹا ہے بیٹا اسماعیل تے اس وقت آپ دی زبان چو نکلیا لا الہ الا اللہ واللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام نے چھری پکڑی تے آپ نے پھر پڑھیا اللہ اکبر وللہ الحمد اللہ نے اے جملے اے الفاظ بھی ایسے محفوظ فرمائے کہ چند دن قبل ہی قربانی تو ایام تشریق جنہوں کیا جاندہ ہے ہر 5 دن نے ہر نماز تو بعد ایک مرتبہ اچھی آواز نال پڑھنا یہ لازم ہے 3 مرتبہ پڑھنا سنت ہے اور جدو عید دا دن بھی آوے انہاں دنہ چوی حکم ہے کہ زیادہ تو زیادہ یہ تکبیرات کئیاں جان اللہ نے اے جڑے جملے جبریل نے آکھیا اللہ اکبر اسماعیل علیہ السلام لا الہ الا اللہ واللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر وللہ الحمد اللہ نے اے جملے اتنے پیارے لگے انہوں محفوظ کر لیا حکم فرمایا کہ زیادہ تو زیادہ ہر سال جدو یہ دن آنے تکبیرات بندے مومن دی زبان تے ہونیاں چاہی دیا حضرت ابراہیم علیہ السلام بیٹے دی گردن تے چھری رکھی ہوئی ہے بیٹا عرض کر دے ابو جی ایسا نہیں ہوئے باپ دی محبت غالب آ جائے اس طرح کرو مینوں نا گدی دے بل الٹا لیٹاؤ تے جلدی نال چھری پھیر دو تاکہ تھوڑے واسطے بھی چھری پھیرنا مشکل ہے نا آسان ہو جائے آپ جدو چلان لگے تو ان کیویں چلے دوسری مرتبہ تیسری مرتبہ 2-3 مرتبہ اس چھری نو تیز کرن دا عمل کیتا انج مار دے نے تے پتھر کٹ دیے چنگاریاں نکل دیاں نے لیکن اس بچے دی گردن تے نہیں چل رہی اللہ کریم نے قرآن مجید دے اندر اعلان فرمایا قد صدقت الرؤیا اے ابراہیم جڑا خواب دیکھیں واقعی سچ کر چھڑیا ہے ابراہیم علیہ السلام نے خواب کیا دیکھا تھا کہ اپنے بیٹے کی گردن پر
چھری چلا رہے ہیں خون نکلدا نہیں سی ویکھیا بچے دی گلے وچوں خون جاری ہوندا نہیں سی ویکھیا چھری چلانے دا عمل دیکھیا علماء فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام نے جو ویکھیا کر کے وکھا چھڈیا اللہ نے فرمایا قد صدقت الرؤیا اے ابراہیم اپنا خواب سچا کر چھڈیا ہے ان کذالک نجزی المحسنین ادھر چھری چلا رہے نے نہیں چل رہی مسلمانوں چھری نو غصے دے نال مخاطب کر دے نے کیوں نہیں چل رہی آواز آندی ہے ابراہیم کوئی باپ بھی اپنے بیٹے دی گردن تے چھری چلاندا ہے آکھے اللہ دا حکم ہے چھری آواز اللہ دی بارگاہ چ عرض کر دی یا اللہ اپنے نبی نال ہم کلام ہونے دا موقع دے پھر جناب سوال جواب ہونا شروع ہو گئے کیوں چلا رہے ہو اللہ دا حکم ہے آکھے جس رب نے ایک واری حکم دیتا ہے اس رب دی طرفوں 70 واری حکم آیا خبردار میرے اسماعیل دا اقوال بھی کٹنے نہ پائے خبردار یہ میرا پیارا ہے دی گردن تے چھری چلنا ہرگز نہیں اللہ کریم نے وہ 40 سال جڑا مینڈا جنت دے اندر چلدا رہیا پڑھدا رہیا چنگا موٹا تازہ تے فرما تیار ہو گیا اللہ کریم نے فرمایا جبریل جی حکم رب جلیل فرمایا انج کرے جڑا 40 سال تو چل رہا ہے چل پھر کے سونا جنت دے پھڑ کھا کے تیار ہو رہا ہے اینو پکڑ اور انج کر او دیکھ زمین دی طرف اللہ اکبر وہ میرا پیارا اسماعیل لیٹے ہویا ہے میں رب دی رضا نو مد نظر رکھدے ہویا اپنی اکھاں دے سامنے میں کیویں اپنے محبوب دی نشانی کیونکہ اسماعیل علیہ السلام آپ دی پیشانی وچ نور محمدی سی کیویں اس طرح ہون دے سکدا اس طرح کرے جنت وچوں میڑا لے جا اور جلدی نال جا کے اس چھری دے تھلے اس میڑے نو اسماعیل دی جگہ لٹایا اللہ نے فرمایا قد صدقت الرؤیا اے ابراہیم خواب نو سچا کر دکھایا ان کذالک نجزی المحسنین وفدیناہ بذبح عظیم اللہ کریم نے وہ جڑا جنت چوں مینڈا آیا او دے متعلق فرمایا وفدیناہ بذبح عظیم اسی ایک عظیم ذبیحہ دے کے حضرت اسماعیل علیہ السلام نو بچایا فدیہ دے کے اسماعیل علیہ السلام دی جگہ اللہ فرماندے ہیں اللہ کریم نے فرمایا ان کذالک نجزی المحسنین اے پیارے ابراہیم تسی جویں جویں اسی آکھیا اوویں امتحانات وچ کامیاب ہوندے آئے ہو اے جڑا جنت چوں مینڈا آیا اے کوئی عام گل نہیں ان کذالک نجزی المحسنین جڑے ساڈے پیارے ہون اسی ایویں دی جزا انہاں لوکاں نو عطا فرمانے یہ ساریاں چیزاں قربان حضرت اسماعیل علیہ السلام نو قربان کرن واسطے تیار ہو گئے اور حضرت اسماعیل علیہ السلام آپ دی اولاد اپنی مال دولت نالوں بھی زیادہ پیاری ہوندی ابراہیم علیہ السلام نے آکھیا کوئی گل نہیں پیاری ضرور ہوندی ہے پر سونے تیری رضا نالوں زیادہ پیاری نہیں ایک سبق یہ بھی ہے کہ جانور تے لکھ لکھ 2 لاکھ 10 لاکھ دا جانور لے کے امیر عمرا لوگ بے شمار قربانیاں کردے نہیں قربانی ضرور کرو جانوراں دا خون بہاؤ لیکن اللہ دی مرضی دے سامنے اپنی خواہشات دے اوتے بھی چھری چلاؤ اپنی پسندیدہ چیز نو بھی قربان کرنا پوے اس نفس دے اوتے بھی چھری پھیرو جس طرح کہ بابا بلے شاہ قصوری آپ فرماندے نے حج بھی کیتی جاندے ہو تے لو بھی پیتی جاندے ہو کھو کے مال یتیماں دا تے بھیج مسیتی جاندے ہو پھٹ دلاں دے سیندے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو آپ فرماندے نے دلاں دے پھٹ مطلب دل دے اندر جڑا خلوص ہونا چاہیے وہ تے ہے نہیں تواڈے تے نیکیاں تے اعمال کر رہے ہو اگر خلوص نہیں ہے اسی طرح جس طرح کوئی برتن خالی ہوئے اندر ککھ بھی نہیں باہروں بناوٹ نظر آ رہی فرمایا جے خلوص نہیں تے پھر کا دیاں نمازاں اور کا دے تھوڑے سجدے اور کا دا لوکاں دے نال ملنا جلنا آنا یہ جتنی دیر تک اندر خلوص نہیں ہے یہ چیزاں تھانوں فائدہ نہیں دے سکتا فرمایا پھٹ دلاں دے سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو یہ نفس تے چھری پھیر دے نہیں تے دمبے کیتی جاندے ہو فرض بلائی بیٹھے ہو تے نفلاں نیتی جاندے ہو دسو تے کوئی بلے شانو اے کی کیتی جاندے کی ڈرامہ رچایا آپ فرماندے نے اسی طرح یہ دے وچ ایک بہترین سبق ہے کہ اپنی جڑی باطنی اصلاح ہے نا وہ ہونا ضروری ہے وہ دے اندر خلوص ہونا ضروری ہے کوئی بھی عمل کیتا جائے چاہے چھوٹا کیوں نہ ہوئے لیکن خالص ہو کے کیتا جائے اللہ دی بارگاہ چ بڑا بڑھ جاتا ہے پھر چاہے چھوٹا جا بھی جانور قربان کریے یا نفس دے اتے اے وڈا جڑا جانور نفس ہمارا ہے انہوں اگر قربان کر دیتا تو سمجھ لو بڑی قربانی دی جائے تو ایک خلوص اسی حضرت ابراہیم علیہ السلام آپ دا کہ اللہ کریم نے آپ نو اس خلوص دے بدلے کی مقامات عطا فرمائے